آرام فرما رہے نے وچکار یا ایوہ المزمل دی کالی کملی والا یا ایوہ المدثر دی سونی چادر والا والدوحا دی چہرے والا واللیل دیاں زلفاں والا ماں ذات دے کاجل والا یاسین دیاں سہریاں والا طاہا دیاں شانہ والا انا ارسلنا کا شاہدوں ومبشروں ونذیرہ دی عظمت والا وما ارسلنا کا الا رحمت للعالمین دے مقام والا لوگوں میرا محبوب آرام فرما رہے ہیں آن والے آئے نے میرے محبوب نو اٹھایا گیا ہے آپ دا دل مبارک بار کٹ کے سونے دی پلیٹ اندر رکھیا گیا ہے سونے دی پلیٹ وچ رکھ کے آپ دے دل نو زمزم دے پانی نال صاف کیتا گیا ہے آقا فرماندے نے جدوں میرا دل کڈیا گیا ہے میں وینا پیا واں شاید تو انو سمجھ نہیں آئی میں کیڑی گل کر گیا میں جڑی گل کرنا پیا یار میرا تیرا دل کٹیا جائے بندہ دل مردہ ہو گیا بندہ مر جاندہ ہے بندے دا دل کٹیا جائے بندہ دیکھ نہیں سکتا لیکن میرے محبوب علیہ السلام دی ہستی و ہستی ہے آقا دا دل کٹیا گیا ہے میرے محبوب فرماندے نے میں اپنی اکھاں نال دیکھنا پیا میرے دل نو کٹیا گیا ہے میرے دل نو زمزم دے پانی نل دھوتا گیا ہے میرے دل دی اندر حکمت بھر دیتی گئی ہے میرے دل نو اسے جگہ تے رکھ دیتا گیا ہے نہ مینوں تکلیف ہوئی ہے نہ مینوں پریشانی ہوئی ہے میرا دل پھر اتھے رکھ دیتا گیا ہے آؤ لوگوں سرکار جو غلاموں رب فرماندہ جبریل ہاں رب جلیل کی حکم میں فرمایا جلدی کر آسمانہ نو سجا دے یا اللہ آسمان سجا دیتے گئے نے فرمایا جنہ جنہ نو عذاب پیا ہوندہ ہے سارے عذاب بند کر دیتے جان اج قبر اندر کسی نو عذاب نہیں ہوئے گا اسرائیل اج کسی دی جان قبض نہیں کرنی اسرافیل اج تو پھوک رکھ دے میکائیل تمہیں اپنا پیمانہ رکھ دے یا اللہ حکم ہوئے فرمایا جبریل اپنے نال 70,000 فرشتے لے لے میکائیل تمہیں اپنے نال 70,000 فرشتے لے لے اسرافیل تمہیں اپنے نال 70,000 فرشتے لے لے یا اللہ کرنا کیے فرمایا میں اپنے یار نو اپنے کول بلانا ہے میں اپنے یار نو اپنے کول بلانا چاہنا اپنے یار نو اپنے کول بلا کے دیدار کرنا بھی ہے دیدار کروانا بھی ہے زیارتاں کرنیاں بھی نے زیارتاں کروانیاں بھی نے یا اللہ حکم ہوئے آسمان کنج سجاواں فرمایا ستے آسمان تے نعرے لکھ کے لا دے یار اللہ او نعرے کی لکھنے میں رب آندہ پہلے آسمان تے لکھ سنیا جے قرآن ہے فرمایا هو الذی بعث فی الامین هو الذی بعث فی الامین رسولا منهم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وان کانوا من قبل لفی ضلال پھر کہہ دو سبحان اللہ رب العالمین دا قرآن ہے پہلے آسمان تے لکھ دیتا گیا ہے رب دے پیارے محبوب نے آنا تے پروٹوکول ملدا پیا ہے دوجا آسمان تے رب آندا جبریل لکھ وما ارسلناک وما ارسلناک الا رحمت للعالمین سفر معراج دی تیاری پئی ہوندی ہے آقا نے حال آسمانہ ول جانا ہے پہلے آسمانہ نو سجایا جا رہے ہے تیجے آسمان دی واری آئی رب آندہ یا ایوہ النبیو سوچے آجے کار جا کے پہلے کہہ لو سبحان اللہ یا
अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा। तीन आसमान ते कुरान दियां आयतां लिख दित्तियां गईयां ने। चौथे आसमान दी बारी आई है, रब आंदा जिबरील लिख दे अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अनज़ला अला अब्दिहिल किताब व लम यजअल लहू इवजा। चौथे आसमान ते कुरान दी आयत लिख दी गई है। पंजवें आसमान दी बारी आई है, रब आंदा जिबरील लिख इन्नल्लाह व मलाइकतहू युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। चौथे आसमान ते पंजवें आसमान ते रब ने कुरान दियां आयतां लिखवा के अपने यार नू वेलकम आखे है, अपने यार नू खुश आमदीद आखे है, अपने यार नू प्रोटोकॉल दिता है। जिदों छेवें आसमान की बारी आई है, रब आंदा जिबरील लिख या अल्लाह की लिखा। फरमाया लक़द जाअकुम रसूलुम लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीज़ुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। यार जिदों सतवें आसमान की बारी आई है, रब आंदा जिबरील लिख या अल्लाह हुक्म में की लिखा। पता नहीं बैठे हो कि किते चले गए हो, रब दा कुरान में फिर पेश करन लखा। रब आंदा जिबरील लिख सुब्हानल्लज़ी असरा। अल्लाह तो अनु मक्के ले जाए, औली औली आख्यो कि जाना ही ना पै जाए। अल्लाह तो अनु मदीने ले जाए। रब दा कुरान बंदा उत्थे जाके पढ़े, नमाजा बंदा उत्थे जाके पढ़े। जेड़े गए ने उन्होंने पुछ लो, उतों दा सुकून ही वखरा है, उतों दा अंदाज ही वखरा है, उतों दा माहौल ही वखरा है। आइए रब दा कुरान सुनिए। किस्मत किस्मत की गल है, मुकदरा मुकदरा की गल है, भागा भागा की गल है, नसीबा नसीबा की गल है। फरमाया सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू समीउल बसीर। तो शुरू तो ये काम चलता आ रहा है। सियाने बैठे हो ते बड़े मेरे नालों समझदार बैठे हो। शुरू तो चलता आ रहा है काम कि चिराग थले नेरा हुंदा है, अपने लेट आंदे ने, दूरों जल्दी आ जाते ने, अपने मनदे भी नहीं, बेगाने मनन वाले बन जाते ने। अपने नूं हालात हमेशा ही मुश्किल लगते हैं ते कदी सीधे होए कोई नहीं है। लेकिन रब दा कुरान पढ़ने वाला, सरकार दा फरमान पढ़ने वाला, सरकार दा गुलाम परेशान हो सकता है, दुखी हो सकता है, मुसीबत आ सकती है, टेंशन आ सकती है, अपने भी गाने बन सकते हैं, यार बेवफाई कर सकते हैं। अब वो सरकार दे गुलाम नू ना रब छड़दा है, ना रब दा हबीब छड़दा है। अगर तवज्जो होवे तो मैं कुरान पढ़ा। फरमाया सुब्हानल्लज़ी, फिर कह दो सुब्हानल्लज़ी असरा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू समीउल बसीर। तर्जुमा पता
عرش سجاؤ اج رل کے چلو عرش سجاؤ اج رل کے معراج دا لاڑا آیا ہے چلو عرش سجاؤ اج رل کے معراج دا لاڑا آیا ہے سارے جشن مناؤ اج رل کے سارے جشن مناؤ اج رل کے معراج دا لاڑا آیا ہے چلو عرش سجاؤ اج رل کے چلو عرش سجاؤ اج رل کے معراج دا لاڑا آیا ہے رب العالمین فرماندے نے جبریل ہاں رب جلیل کی حکم ہے فرمایا جہنم دے دروازے بند کر دے جنت دے دروازے کھول دے جہنم دے دروازے بند کر دیتے گئے نے جنت دے دروازے کھول دیتے گئے نے آج سننا پیال والے اردا گرد آن والے سرکار دیا غلاما رب العالمین فرماندے نے جبریل جنت وچوں ایک براق لے کنیاں جاگ دے ہوتے بولو کنیاں ایک براق لے جبریل آئے نے جنت وچ 40,000 براق نے کنے 40,000 براق نے جبریل نے ساریاں ول تکے آئے ایک نیوی پا کے اکھاں چو آنسو بہائی جاندی ہے ایک نیوی پا کے براق روئی جاندی ہے اکھاں جو آنسو بہائی جاندی ہے براق نو جبریل پوچھ دینے او براق کے تو کیوں رونی پئی ہے تیرے رون دی وجہ کی ہے براق آندی ہے جبریل بڑی دیر ہو گئی ہے میں رب العالمین کو نو رب دے آخری محبوب دا نام محمد صلی اللہ علیہ وسلم سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم بلغ العلا بکمالہ کشفت الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ وسلم تسلیما سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے سوچتی ہے دل میں دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ کیسا مصور ہوگا جس کی یہ تصویر ہے بدوہاد چہرے والا واللیل دیاں زلفہ والا بازاق دے کاجل والا یاسین دیاں سیریاں والا طاہا دیاں شانہ والا مکے روے تے رب قرآن بنا چھڑ دائے مدینے جاوے تے رب قرآن بنا چھڑ دائے او مدانے بدر اندر جاوے تے رب قرآن بنا دائے آرام کرے تے رب قرآن بنا دائے ہجرت کرے تے رب قرآن بنا دائے خندق کھوتے تے رب قرآن بنا دائے میرا محبوب دا یار روبے تے رب قرآن بنا دائے میرے محبوب دا یار سجدہ کرے تے رب قرآن بنا دائے میرے محبوب دا یار کالی کملی اوڑ لوے تے رب قرآن بناند ہے میرے محبوب دا یار چادر اوڑ لوے تے رب قرآن بناند ہے میرے محبوب دی ہر ادا رب قرآن بنا رہے ہیں کتے رب آندہ ہے علم نشرح لقا صدرک ووضعنا عنک بزرک اللذی انقض ظہرک ورفعنا لک ذکرک جبریل نو اے براق آندی ہے براق آندی جبریل بڑی دیر ہو گئی ہے میں رب کو نام محمد سنیا سی صلی اللہ علیہ وسلم تے میں نو اے بھی پتا لگیا سی وہ سونا محبوب ایک ویلا آوے گا آسمان دی سیر کرنے واسطے آوے گا میں آخنی پئیاں میں رونی اس کر کے پئیاں میرے بھائیو میرے دوستو بزرگوں توجہ کرے آجے براق آندی ہے میں رونی اس کر کے پئیاں جندہ نام ایڈا سونا ہے او آپ کڈا سونا ہوئے گا
جندہ نام ایڈا سونا ہے او آپ کڈا سونا ہوئے گا. میں رونی اس کر کے بھیا میں آپ ماڑی میں آپ کوچی میں کوچی میرا دل پر سونا میں کوچی میرا دل پر سونا. میں آپ ماڑیاں جنہ دیاں اڈیکاں لائیاں نے او دو جہانہ دے بادشاہ نے. میں آپ ماڑیاں جنہ دیاں اڈیکاں لائیاں نے اونا دی رونا دے چمک دی وجہ کر کے آسمان نو چمک ملی ہے. اونا دی روشنی دی وجہ کر کے سورج نو روشنی ملی ہے. اونا دے بدوہا دے چہرے دی وجہ کر کے چن نو روشنی ملی ہے. آسمان نو روشنی ملی ہے. میں آپ ماڑیاں پر اس سونے محبوب دا انتظار پئی کرنیاں. جبریل کہندا ہے پھر رونا چل چلیے. اولی اولی بولو حالات خراب جے اولی اولی بولو. چل چلیے. آسمان سج گئے زمیناں سج گئیاں قبرستان عذاب بند ہو گئے. جہنم دے دروازے بند جنت دے دروازے کھل گئے. جبریل براق سواری نو لے کے زمین وال آ گیا ہے. آقا جڑے رات نو سوندے نہیں اج آرام پہ کر دینے. جڑے کدی ستے نہیں رب آپ آخد ہے یا ایوہ المزمل. کاش تو انو قرآن دی عظمت دا پتہ ہوئے. ساڑی قوم لگ گئی شیران تے ادھروں پڑھو شیر تے ادھروں پڑھو شیر. آکوے ککھ بھی نہ دیاں دے شیر تے واوا پڑھ دے نا. مینو یہ شوق ہی نہیں ہے نہ ذوق ہے. میرا شوق رب دا قرآن ہے. میری تے تمنا ہے آخری ویلا ہوئے میں قرآن پڑھتا دنیا تو ڈر جاواں. پتہ نہیں تسا کسی نے میرے واسطے بات دعا کرنی بھی ہے کہ نہیں کرنی. اسا رب رسول نو راضی کرنے واسطے اور سائیاں دی نظر کرم نالی بول دے پے ہاں. آئیے توجہ کیجئے میں جڑی بات عرض پہ کرنا. یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. رب آندہ سونے رات دا کچھ حصہ آرام بھی کر لیا کر. ساری رات جاگیا نہ کر. تھوڑی دیر آرام بھی کر لیا کر. جس سونے محبوب نو رب آپ آخ کے آرام کروائے. آج عشاء دی نماز پڑھیے تے میرا محبوب آرام فرمان لگ پہ ہے. یا ایوہ المزمل دی کالی کملی اوڑ کے آقا آرام فرما رہے نے. جبریل آئے نے میرے محبوب نے اج کنڈیاں بھی لا لیاں. آج کنڈیاں بھی لگ گئیاں. میرا محبوب آرام پیا کرتا ہے. اب ایکنا نبیاں جے وچ فرق ہے. رب اندے تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من کلم اللہ ورفع بعدهم درجات. رسول ایک جا نہیں ہو سکتے. نبی ایک جا نہیں ہو سکتے. پیغمبر ایک جا نہیں ہو سکتے. ایک آندہ یا اللہ رب آرنی انظر الیک. یا اللہ مینو اپنا آپ بخاتے صحیح. میرے نال گلنا کرنے والے یا ربا سونیا میں تیرا دیدار کرنا چاہنا. رب آرنی انظر الیک. رب آندہ لن ترانی لن ترانی لن ترانی. ادھر میرا محبوب آرام پیا کردا ہے. مزمل دی کالی کملی اوڑ کے آرام پیا کردا ہے. رب آندا جبریل جلدی کر میرے یار نو لے آ. جبریل جلدی کر میرے محبوب نو لے آ. میرے یار نو میرے کول لے کے آ. جبریل آئے نے رب العالمین دے پیارے محبوب آرام فرما رہے نے. آقا آرام پہ کر دے نے. یا ایوہ المزمل دی کالی کملی اوڑ کے آرام پہ کر دے نے. یا ایوہ المدثر دی سونی چادر اوڑ کے آرام پہ کر دے نے. میں آغاز اندر 10 چکیا ماں پھر ایک
باری دسن لگا میرا تیرا آرام اور سرکار دا آرام اور میریاں اکھاں بھی سندیاں نے میرا دل بھی سو جاندا ہے لیکن مشکات شریف دی پہلی جلد اندر بخاری شریف دی حدیث مسلم شریف اندر موجود میرے محبوب فرماندے نے ان العین نائمۃ ان العین نائمۃ ان العین نائمۃ والقلب یقظان ترجمہ کی بندہ ہے میری تیری پنجابی زبان اندر میرے محبوب فرماندے نے میریاں اکھاں سوندیاں نے میرا دل جاگدا ہی رہندا ہے میریاں اکھاں سوندیاں نے میریاں اکھاں سوندیاں نے میرا دل جے جنوں سمجھ آئیو بولے میرا دل جاگدا رہندا ہے سرکار چلے نے آسمانہ وال رب العالمین فرماندے نے جبریل یا اللہ حکم ہوئے فرمایا کئی فرشتے جدوں دے بنے نے سجدے ہی پے نے کئی فرشتیاں نو جدو دا بنایا قیام اندر کھلوتے نے کئی فرشتے جدو دا بنایا سبحان اللہ ہی آکھی جاندے نے اسا سب کچھ کھا کے بھی نہیں بولن جو کہ ہوئے کہ وہ فرشتے اودوں دے بنے تو سبحان اللہ آکھی جاندے نے یا اللہ حکم ہوئے فرمایا سارے فرشتیاں نو آرڈر جاری کر اج سجدے ختم کر دیو اج قیام ختم کر دیو اج رکوع ختم کر دیو اج سجدے ختم کر دیو اج سبحان اللہ کہنا ختم کر دیو پیال والے جے سمجھ آوے تو سبحان اللہ اوستانہ کی رب العالمین سونیا حکم ہوئے کی کرن رب آندہ سب کچھ ختم کر کے یار تے درود و سلام پڑھن لگ پہ سارا کچھ ختم کرواؤ تے سرکار تے درود و سلام پڑھو سرکار تے بولو سرکار تے درود و سلام پڑھو اللہ اللہ سرکار تے درود و سلام پڑھنا شروع کر دے آپ پروٹوکول رب العالمین دے پیارے محبوب آرام فرما رہے نے جبریل آیا کنڈی لگی یا اللہ دروازہ بند ہے تیرا یار آرام پیا کر دے یا اللہ ہون کی کراں دروازے تے دستک دیاں رب ادب پہ سکھاندا ہے دروازے تے دستک دیاں فرمایا نہیں کنڈی کھڑکاواں نہیں یا اللہ پھر آواز دیاں فرمایا نہیں یا اللہ پھر حکم ہوئے رب آندا ہے اے چھت تو سوراخ کر چھت تو سوراخ کر با ادب با نصیب ہوندا ہے بے ادب بے مراد ہوندا ہے لے مولوی ہوے گا تے گھر ہوے گا آپاں چودھری سردار ہاں یہ اپنا کمی ہے کہ آپاں ہی دے کمی لگ گئے ہاں تے ملدا ککھ بھی نہیں تے ملدا ککھ بھی نہیں ہے جے ادب کرے گا تے گل پھر بنے گی توجہ کر میں کیڑی گل عرض کرن لگا واں بے ادب بے مراد ہوندا ہے با ادب با مراد ہوندا ہے بندہ کملا بھی ہوے بندہ ماڑا بھی ہوے بندہ غریب بھی ہوے بندے دے پلے کچھ بھی نہ ہوے پر ہوے بلال ورگا ہوے بلال رضی اللہ تعالیٰ عنہ ورگا اللہ دی قسم دنیا میں زبر جاندی ہے اگلا جہان میں زبر جاندہ ہے جبریل دے 600 پر کنے 600 پر ایک پر کھولے تے ساری کائنات وچ آ جاوے ایک پر کھولے ساری کائنات پر ایک وچ آ جائے یا اللہ میں تیرے یار نو کیویں جگانا ہے فرمایا سوراخ کر جبریل نے سوراخ کیتا آن والا جانے یا بھیجن والا جانے
سوراخ وچوں جبریل کیویں آیا اے اللہ ہی جاندا ہے جبریل تشریف لے آئے نے میرے محبوب آرام پہ کردے نے یا اللہ ہون میں کیویں جگاواں رب آندا ہے جبریل میں تیرے ہونٹاں نو کافور دا بنایا ہے تو اپنے ہونٹاں نو میرے یار دیاں تلیاں نال لا اپنے ہونٹاں نال میرے یار دے پیراں دیاں تلیاں نو چم کے میرے یار نو اٹھا اج علماء دے ہاتھ چومیے تے لوکی فتوی لاندے نے پیر دے ہاتھ چومیے تے لوکی فتوی لاندے نے یار رب دے ولی دے ہاتھ چومیے تے لوکی فتوی لاندے نے ا ویکھ لے جبریل نے چم کے دس چھڈے اے جندے نال پیار ہوندا ہے اون دے نال ایویں ہی ادب ایویں ہی اوندا احترام کرید ہے توجہ کر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے پیراں مبارکاں نو چومیا جبریل نے سرکار تے اٹھ کے بیٹھ گئے نے جبریل کیویں آیا جبریل کیویں آیا ہے یا رسول اللہ تانوں لین آیا واں یا رسول اللہ رب تواڈے دیدار دا مشتاق ہے رب تواڈی زیارت دا مشتاق ہے رب تواڈا دیدار کرنا چاہندا ہے سونے محبوبا میں تانوں لین آیا واں تواڈا خادم بن کے آیا تواڈا نوکر بن کے آیا تواڈا غلام بن کے آیا واں تواڈا نوکر بن کے آیا تواڈا غلام بن کے آیا تواڈا خادم بن کے آیا ہوں میرے محبوب نے تیاری فرمائی ہے امامہ شریف سجائے ہے آقا علیہ السلام تیار ہو رہے ہیں رب العالمین دے نال اج ملاقات ہونی ہے سرکار دی رب العالمین دا قرآن اندر سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير علماء فرماندے نے رب العالمین دے پیارے محبوب نے فرمایا جبریل تیرے تے 600 پر نے اپنی حقیقت دے سانو وخا اپنا جلوہ دے سانو کروا اپنا دیدار دے سانو کروا جبریل آندے نے سونیا میرے اتنے 600 دے 600 پر کھل نہیں سکتے اندہ سدرت المنتہا دے تشریف لے آؤ میں اپنے پر کھول کے اپنا دیدار اپنی زیارت اپنی حقیقت توانو وخاواں گا رب العالمین دے پیارے محبوب چلن لگے براق تے بیٹھن لگے میرے محبوب دیاں اکھاں چوں آنسو ڈل پے سرکار رون لگ پے رب العالمین فرماندے نے جبریل میرا یار رو رہے ہے اکھاں چوں آنسو بہا رہے ہے میرے یار نو پوچھتے صحیح رونا کیوں پیا ہے میرے محبوب نو جبریل فرماندے نے سونیا محبوبہ رب پیا کہندے کیوں روندے پے ہو سرکار فرماندے نے جبریل میرے معراج دی واری آئی سفر معراج دا آغاز ہون لگ گئے میرے واسطے رب نے براق سواری بھیج دیتی ہے میں رونا اس کر کے پیاواں قیامت والا دن ہوئے گا ادو میرے غلام میرے نوکر میرے غلام میرے منن والے میرے صحابہ اکرام تابی تبا تابی میرے غلام میرے منن والے داتا صاحب بریلی دے تاجدار سرکار دے غلام رب دے ولی قیامت والے دن جدو اٹھن گے دے کی ماحول ہوئے گا کی بنے گا یا اللہ تیرا محبوب اس کر کے روندا بھی ہے سرکار دے معراج دی واری براق بھیجیو قیامت والے دن جدو تیرے محبوب دے غلام اٹھن گے کی ہوئے گا رب آندا ہے سونیا میرا تیرے نال وعدہ ہے والا سوفا یؤتی کا ربو کا وتردا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا
خدا چاہتا ہے ردائے محمد۔ اعلیٰ حضرت مجددین و ملت بریلی دے تاجدار کشتہ عشق رسول فرمایا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، ساڑی نوکری سرکار واسطے، ساڑی محنت سرکار واسطے، ساڑا بولنا سرکار واسطے، ساڑا جینا سرکار واسطے، ساڑا مرنا سرکار واسطے، ساڑیاں آزمائشاں اٹھانا سرکار واسطے، ساڑیاں تکلیفاں برداشت کرنا سرکار واسطے، ساڑیاں مصیبتاں برداشت کرنیاں سرکار واسطے، اساں سب کچھ سرکار واسطے رکھی ہے۔ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام۔ للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ رب آندہ سونیا براق تے سوار تو ہو جا، قیامت والے دن جدوں تیرے غلام قبراں چو اٹھن کے بعد براق پہلے آ جائے گا۔ غلاموں غلام بنا، غلام غلام بنو، غلام جینا جینا غیرت مند بندے دا، بے غیرت دی کی زندگی ہے؟ جینا جینا غیرت مند بندے دا، بے غیرت دی کوئی زندگی نہیں۔ بندہ ایک دن دی زندگی گزارے پر شیر ورگی تے گزارے نا، ہر واری ڈریا ہی رہنا ڈریا ہی رہنا ڈریا ہی رہنا، ڈر ڈر کے سائیں خود جتن دیں گے۔ زندہ رہو تے شیراں واکو، مرو تے سرکار دے غلاماں واکو۔ بے نا گیا ہے نا غازی علم الدین شہید دنیا تو، اولی اولی بولو کوئی پھاڑ کے نہ لے جائے تو آنو۔ گیا ہے کہ نہیں غازی بلک ممتاز قادری؟ اور دنیا تو بڑے بڑے گئے، پر جدو گیا امیر المجاہدین حضور بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ، سڑکاں تے جگہ نہیں ملی لوگوں نو جنازہ پڑھن واسطے۔ کئی مر جاندے نے، لوکی آندے نے یا اللہ تیرا شکر ہے مگروں لتھا، تے کئی جدو دنیا تو جاندے نے اپنے بیگانیاں دی آنکھاں چوں آنسو جاری ہوندے نے کہ رب دا ولی دنیا تو جا رہا ہے۔ زندگی اس طرح دی گزاریے، زندگی اس طرح دی گزار کہ جدو تو دنیا تو جاندہ پہ ہمیں لوکی آکھن عاشق رسول پہ جاندہ ہے، اس طرح دا غلام بن کے دنیا تو جا۔ جدو لوکی جنازہ پڑھ کے تینوں قبر اندر لا دے، میں اپنی آنکھاں نال تساں بھی ویکھیا ہے، لوگ تے اپنے سکیاں دے قبر چ مٹی پان واسطے راضی نہیں ہوندے، تے آپا ساری زندگی لوکاں نو راضی کرنا، نا نا نا، اللہ رسول نو راضی کر، دنیا بھی صبرے گی، اگلا جان بھی